لا نشتا دا کسی دی جوڑی شوی دی خلقا واللہ دا کسی دی جوڑی شوی دی دا قرآن دا وحلو دا پارا دا قرآن کریم دا سٹیج نرا کزولو دا پارا نو اللہ فرمائی چرت دی آغا غیر اللہ مو چرت دی چی سلوٹونا ورتکیدل چرت دے آرمی چیف چرت دے وزیر اعظم چرت دے آغا لین افسر چرت دے آغا بریگیڈیئر چرت دے آغا وزیر اعلی چرت دے آئی جی چرت دے آغا ایس ایچ او چرت دے آغا ایس پی چرت دے آغا خان چرت دے آغا نواب چرت دے آغا پیر چرت دے آغا مفتی چرت دے آغا شیخ القرآن چرت دے آغا اولیاء چرت دے عبدالقادر جیلانی چرت دے فرعون چرت دے حامان چرت دے آغا لوی لوی خلق یا دنیاوی طور باندے لوئی یا اخروی طور باندے لوئی اللہ فرمائی اینما کنتم تعبدون اے خلقو تاسوی چھ منزولے کولے تاسوی چھ غلامے کولے تاسوی چھ چمچگیرے کولے تاسوی چھ پالش گیرے کولے چرت دی من دون اللہ هل ینصرونکم او ینتصرون اٹول دنیا با خاموشوی نبا انبیاء آواز کولیشی نبا بلسوک آواز کولیشی غٹ خاموشی بوی اللہ با اعلان کوی لمن الملک اليوم اے خلق آواز راکے دا چا بادشاہی دا دا چا بادشاہی دا دا چا خدای دا ہت سوک بدا جائز جوابم نشی کولے دابم نشی ویلے چی ربستا بادشاہی دا اللہ طرف نبا آواز راشی للہ الواحد القہار نن صرف دا غیو بادشاہی دا چی دا غصفت نن قہار دے قہار پرود پوری غفور الرحیم ستار الذنوب ستار العیوب تاتے فیدوا نغستانن الواحد القہار طول دنیا بغلی اللہ فرمائی فَكُبْكِبُوا فِيهَا هُمْ والغاون سر دلان دی باور واچولیشی جہنم تا دوی ہم